بڈھی 2 سال ہے روزانہ 100 باری پوچھتا ہوئے میں نوٹ کی تھی کھڑا میں باپ تے کو 100 باری جواب دے جی اس لیے نوجوانوں میری بیٹی میری بہن غور کرنا ہے بڑے عظیم رشتے اچھے رشتے نہیں انہاں دا نعم البدل کوئی نہیں ہے وبالوالدین احسانا خصوصاً ماں والا رشتہ اللہ دے پاک پیغمبر نے 3 باری ماں دا مقام کیوں بیان کیتا کیونکہ حملت امہ کرہا ووضعت کرہا وحملہ وفصالہ 30 شہرا 3 باری بیان جو کیتا کیونکہ قرآن مقدس الفاظ 3 باری 3 ہو جا مقام باپ تو اللہ زیادہ بیان ماں دا پیا کرنا ہے کہ ماں تے کو اٹھایا ہے ماں تے کو ڈری آئے ماں تیری پرورش کی ہے اس لیے نوجوانوں ماں دا ہوندہ اپنی چوائس کو اپنی خواہش نو اپنی تمنا نو اپنی امنگ نو اپنے دل دی خواہش نو ماں تے پیو دے قدمہ تے قربان کرنا تیرا کم ہے رحمتہ و سورہ محمد خدا دا کم ہے آئیے دنیا والو اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا زمانہ ہے ایک صحابی آگئی ہے آدھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسا جو دسائے جو ماں دا اعلیٰ مقام ہے ماں دا اچھا شان ہے میں اپنی ماں کو چاہتے منہ دھیتے کندھیاں تے چاہتے کندھیاں تے چاہ کے بیت اللہ دے طواف کریں زمزم پلے عمرے کریں 7 عمرے کرا کے آیا سونیا دا سردار آج سو کیا میں اپنی امہ دا حق ادا کرایا یا کوئی نہ توجہ کری جو سائل دا سوال ہاں حکیم پیغمبر قربان جاوا کائنات دا سردار پیغمبر آمنہ دا دل یتیم پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا او میرا یار کیا لا بے زفرت واحدہ تو ایک چکر دا بھی حق ادا کوئی نہیں کیتا جگہ روزانہ اماں دے پیر دی اندر کھڑ کے مرے نہ آئے او نوجوانوں غور کرو اتھائی میرے نبی نے فرمایا جس وجہ تو چیندہ ہے تیری ماں چیندی ہے تیرے چاون تے تیری ماں دے چاون دی اندر ہائے زمین و آسمان دا فرقے تو چاہی بداوے تواب پہ کرنے داوے صفا مروا پہ کرنے داوے تیری دل کے گالم دیئی کیرے ویلے عمل پورا تھیوے تے پورا عمرہ تھی بنگے جس ویلے تو اممہ دے پیر دی اندر کھڑ کے چکر مرے داوے وقت مرے داوے تیری ماں دا ہاتھ اپنے پیر دی اندائی تے نظرہ رب دی دربار دی اندر اٹھ دیان تے ماں تے رتبے کیا دیئی میرا اللہ میرے پیر دی اندر دھیے یا پترے اللہ وڈی عمر والا ہوئے جدریہ والا ہوئے تیری ماں تے تیرے چاون دی اندر بڑا فرق ہے او نوجوانو اللہ دا قرآن تا اتنا کھڑا دے اگر تیرا پیو تے ماں کافر کیوں نہیں اللہ جانے تے ہو جانے لیکن تیرے ہوتے یہ حکم ہے او کافر دے ماں پیو دے سامنے دی اچھا بولو قرآن سامنے ہے حضرت ابراہیم علیہ السلام ابے دے سامنے اللہ دی توحید پہ بیان کریں دن لمبا واقعہ سن دے رہے میں جو وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ یا استاد ترجمہ کریں دن یا عبدہ میرا پیارا ابا میرا پیارا بابا چل دے جس میرے باپ نے آکھے نا ابراہیم کیڑا رب تے کون خدا اگر تو غلول یہ گلہ کیتیا لَإِن لَمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَهْجُرْنِي مَلِيًّا پتھر مار چھڑے سئی
او بکھرا لے ہو ٹبا کھچیا لے ہو قرآن نے جواب بیان کیتا ہے حضرت ابراہیم علیہ السلام آدم ابا اینٹ کا جواب پتھر سے نہ دوں گا ایک دے بدلے ڈہا نہیں 100 دے بدلے اتنے نہیں بلکہ قرآن دے ابے دے الفاظ ہیں نبی خلیل پیغمبر کون ہے خلیل پیغمبر جد الانبیاء پیغمبر دا دادا پیغمبر جہیں دا مقام اتنا ہے کہ فرمایا فاتخذ اللہ ابراہیم خلیلا دنیا والو ابراہیم ہے جہیں کو میں اللہ نے اپنا دوست بڑھایا ہے اپنا یار بڑھایا ہے گل سناون چاہتا اگرچہ میرے موضوع نال نہیں سبق رو کے دوبارہ آمدہ کہیں پوچھیا ابراہیم خلیل کینے بڑھیا ہے اللہ نے جتے کو خلیل بڑھایا حضرت ابراہیم علیہ السلام جواب پہ نادر بدلت نفسی للنیران وولدی للقربان ومالی للزیفان جلال اللہ نے میں ابراہیم کو خلیل بڑھایا اللہ میں تو جان منگی میں جان دیتی اللہ پتر منگیا میں پتر دیتا اللہ مال منگیا میں مال قربان کیتا اترائی اللہ نے میں تو منگین جس ویلے میں اللہ دی رضا خاطر اللہ دی محبت دی اندر سارا چیزاں قربان کی دیا کہ اللہ والے کو انعام دیتا ہے اور دنیا والو میں ابراہیم کو اپنا خلیل بڑا چھوڑیا سبحان اللہ خلیل جواب پہ دے دن اللہ دے پاک پیغمبر دا جواب اللہ دا قرآن پہ بیان کریں دے کیا دن قال سلام علیک سأستغفر لك ربی انہو کان بی حفیہ مفسرین نے ترجمہ اور بڑے اعلیٰ انداز نال ایدی تفسیر بیان کی تھی کہ حضرت ابراہیم علیہ السلام دے آدم سلام علیکم میں ویدہ پیا لیکن اینٹ کا جواب پتھر سے نہیں دوں گا اگو آہو بکاتے چیزہ نہیں بلکہ جس ویلے کلہ ہو ساں تیرے واسطے اللہ کو لو منگ ساں تیرے لیے رب سے مانگوں گا اللہ کو لو منگ سا تیرا تا ابا مومن تے مسلمان تیری اما مومن تے مسلمان تیرا ابا تیرے واسطے اتنا کچھ کرن والا تیری اما تیرے واسطے اتنا کچھ کرن والی ولا بھی انہاں دے سامنے علاوے انہاں دے سامنے اچھے بولے سن میرے نبی نے فرمایا اگر ماں پیو ناراض راضی ہے رب راضی ہے اگر پیو ماں ناراض ہے تے رب ناراض ماں پیو راضی رب راضی یہاں قیامت مصطفیٰ راضی کہیں تو رب تے رب دا حبیب راضی ہے قربان منجا پیڑے پارے نہیں اگر پیو ماں ناراض ہے رب ناراض ہے کہیں تو رب ناراض ہویا یہاں قیامت میرا نبی متھے کوئی نہ لے سی اس لیے اللہ دے نبی فرمایا ماں دے قدمہ دی اندر جنتی باپ جنت دا دروازہ ہی باپ کو جنت دا دروازہ آچھا گیا ہے ماں دے قدمہ دی اندر جنت آچھی گئی ہے مطلب ہے کہ ماں تے پیو دی خدمت کرنا تیرا کم میں ماں تے پیو کو راضی کرنا تیرا کم میں ماں تے پیو نال احسان کرنا تیرا کم میں ماں تے پیو کو خوش کرنا تیرا کم میں ماں تے پیو دے دل نو ٹھنڈ پہنچانا تیرا کم میں تے جنت دا مقام عطا کرنا محمد خدا دا کم میں تے آج معاشرہ تے حالات میرے سامنے ہاں جی استاد جی میرے سامنے کئی واقعات ہیں پچھلے جہاڑے دا واقعہ سندھ تو بندہ آیا ودائی مسجد وچ نماز پڑھی ہے نماز تو بعد مغرب تو بعد میں آفس دفتر ون بیٹھا تو پچھو آگے اتنی ڈاڑی سفید آ کے ملیا السلام علیکم سلام بھائی آگے جی میں سندھ تو آیا خیر ہوئے آگے پچھلی گلی اچ میری دھی پرنی ہوئی ہے ماں کو ملن آیا چوتھا دیوارے ترے پترن مکان دی وجہ نال میں کو گھروں باہر کر چھوڑیا ہاں جی
کیا آدن پوتر جلدی کر مکان ویچ تے سا کو حصے دے. یاد رکھا ہے شریعت دا مسئلہ ہے، اگر باپ اپنی زندگی دی اندر تقسیم کر سی تے برابر، دنیا دی اندر باپ تقسیم کرے سے تا بولو دھی تے پتر کو برابر دے سی. اے جڑا اے نا وراثت دا مسئلہ اے والد تے والدین دی وفات تو بعد وللذکر مثل حظ الانثیین، یعنی دوہرا پتر کو تے ہکوڑا دھی کو. اگر دنیا دی اندر تے پتر نے باپ کو مجبور کیتا بھی جلدی کری کر تے ول پیو کو با کو حصے برابر دیونے پمسنی. لہذا خیال کر وہ نوجوان، اماں تے ابے دے سامنے اچا نہیں ہلاونا، ماں کو تے گالی تے مندے نہیں کٹھڑے، ابے دی داڑھی نہیں پکڑنی. کوئی بدبختن ابے دی داڑھی پکڑی ودن، کوئی ابے دی پٹکی لائی ودن، کوئی ماں دی گت کنو پکڑتے گھلے دے ودن، کوئی با کو کٹیں دے تے مرے دے ودن. توجہ کر، میرے نبی دا صحابی نام حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہے. آپ دی ماں حالی تک مسلمان نہیں تھی تے ایک جہاڑے بیٹھن تے آدھے کھڑن، اماں میرا نبی سوہنا، میرے نبی دا دین آلہ، میرے نبی دا قرآن آلہ، میرے نبی دی شریعت آلہ، جنہیں میں کلمہ محمد دا پڑھ مسلمان تھا، اماں تو بھی میرے نبی دا کلمہ پڑھ مسلمان تھی. جس ویلے دعوت دیتی ہے نے تے ماں کو چڑھی ہے کاوڑ تے غصہ تے سوٹی چاہتی ہے تے حضرت ابو ہریرہ کو مارے، اتنا مارے کہ لاٹھیاں تے سوٹیاں چھپیج گئن. تے حضرت ابو ہریرہ سے حضور دی خدمت چین انہیں کمر کنو کمیز اتے کرتے لکھے دن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دیکھو اماں مارے کٹے خیر ہوئے. فرمایا سونا میں اماں کو توحید دی دعوت دیتی ہے کہ اماں مار گی دے. حضور نے پوچھا ابو ہریرہ جدو اماں کو آنکھ دی پی ہے اماں دے سامنے علایت نہ ہوئی، قربان ونیا شاگرد میرے نبی دے ہومن تے کینی اگو علاوین. تے ابو ہریرہ سے فرمان سونا شاگرد تیرا ہوا اماں دے سامنے علاوہ نہیں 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 نہیں، اماں مرے دی رہ گئی ہے تے میں کمر جھلی رہ گیا. دل دی تمنا ہے سونیا دا سردارا جئی اماں نے میں کو مارے تے کچے تو کو برا بھلا کے ماں واسطے ہدایت دی دعا منگ. توجہ کرو، میرے نبی نے رحمت والے ہاتھ چاہے اور اللہ دے نبی پہ یاد اللہم حد ابا ہریرہ، اللہم حد ابا ہریرہ. اللہ ابو ہریرہ دی اماں کو ہدایت دے. رحمت والا نبی رحمت والے ہاتھ چاہی کھڑن دعا منگ دے کھڑن. ابو ہریرہ دے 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 اتھائی کھڑے دوڑنا جھوڑیے بھج بندن اگو سنگی ساتھی کھڑے ہاتھ پہ پکڑے دے ابو ہریرہ کہ نہیں تکھا تے تیز نہیں ٹریا اج نشدہ تے بھج داوے دائے دامن جھٹکا کے آدم یارا چھوڑ اج دیکھن چاہدا میں پہلے پجدا یا میرے محمد دی دعا پہلے پجدی. جس ویلے قریب گئن گھر دروازہ اللہ کی دروازہ بندے تھوڑی دیر بعد دروازہ کھلی آئے. اماں غسل کتی بیٹھی ہے پوچھڑ پئی بیٹھی ہے اندر بنتے ابو ہریرہ صحیح سوٹی چاہ اماں دے ہاتھ چڑی تھی. اماں جی اگر غصہ تے کاوڑ باقی آئی بیا بھی مر رہی تے مار گئن ماں متھا چونتے آدھی ابو ہریرہ تیرے ونجن دو بعد پتہ نہیں کیا تھی گیا ہے میں کو بھی حضور دی خدمت گھن جول وہ بھی کوئی زندگی ہے یعنی محمد دے غلامی تو بغیر ہوئے. حضرت ابو ہریرہ صحیح جلدی جلدی اماں دا بازو پکڑ
کے میرے نبی دی خدمت دی اندر آون لگن رحمت والے نبی دی نظر جو پئیے فرمایا ابو ہریرہ اجڑی اماں کو تکلیف کیوں دیتی ہے میں محمد کو گھر گھن لیا میں محمد تیرے گھر وان کے اماں کو کلمہ پڑھا قربان بنجا دنیا بھر لو اے سارے رشتے اللہ دا قرآن کا نسین دائی اے رشتے پہچان میرے نبی دی بچڑی زبان کی نسین دی میں آدھا ہونا دنیا والو ماں دی قدر پچھڑی میرے نبی تو پچھ کے سارے جہارے گزر دن روزے گزر دی جس ویلے اس مقام تو گزرے اللہ دے نبی فرمایا آدھے ہو دیا ہائے میری اماں اگر تو بھی زندہ تے زندہ ہو دی آج تو بھی اپنی اچھی نال لے دی جس ویلے حضرت امیر حمزہ شہید تھے حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ فرمیدر اللہ دے نبی کو کی نہیں اتنا روندے نہ دکھا جس ویلے امیر حمزہ دی وفات روندے دکھا پوچھن والے پوچھن سوڑا آج بڑے غمگین ہے اللہ دے نبی فرمایا غم محمد اتنا آگیا ہے ان اچھی نال اپنے باب عبداللہ کو تنا دکھا وقع والے آدر محمد صلی اللہ علیہ وسلم اگر باب عبداللہ کو دیکھنا ہوگی امیر حمزہ کو دیکھی دا کر امیر حمزہ دی شکل تے حضرت عبداللہ دی شکل ملتی جلتی سوڑا پاک پیغمبر اپنے ابے کو ضرور یاد کریں دے ہن اپنی اماں کو یاد کریں دے ہن آج تائیں میں کنے ہاں رشتے موجود ہیں تے ولا بھی آپاں یہ مسئلے ودن چھے بے سارے حل تھی گئن ہاں جی بس پرچی لکھن والے کو ایک چیز آکساں ہاں موضوع کہرا چلتا پہ تے تیرے ذہن اچھ کہری گال آ گئی ہے ہاں میرا تا مزاج آج کل ہی ہے استاد مولا عبدالحمید صاحب مولا عمر صاحب حضرت نے کچھ میرے مزاج کو جان دن میری سدھی گالے میں کو کچھ سڈے تے بھاوے نہ سڈے میرا مزاج ہی ہوئے کہ بندہ اپنے آپ کو ٹھیک کر کے ہلو عملی زندگی بڑا گھن پیو دے سامنے لاٹھا سوچا چاہی کھڑے نماز ایک نہیں پڑھدا ہاں روزہ ایک نہیں رکھے دا آخرت میں گال کرے دا بس گال پوری مکڑا لیے موضوع میں یعنی نمٹا تاگی تے گھن نمدہ پیا بس ایو موضوع ہا یہ گال ہے کہ پیو ماں دا رشتہ بڑا عظیم رشتہ ہی انہیں رشتے دا خیال کر انہیں رشتے دا خیال کر سونے نبی دا فرمانے پیو ماں راضی اللہ کون رب راضی پیو ماں ناراض بڑے بڑے موحد بڑے ودن تے پیو دے سامنے علیں دے کھڑے ہاں پیو نال علیں دا کوئی نہیں اما نال علیں دا کوئی نہیں کئی جہانے گزر گئے آدھے میں موحدہ ہمسایہ ناراض ہے آدھے میں موحدہ دھی بہن کو حصہ نہیں دے دا آدھے میں اللہ میں یہ گالی ودا کریں دا یہی دا تقاضا ہے چھوڑ توی دے کو یہ چیز دا تقاضا ہے کہ ہاں کتھا ودو چھے میں سمجھدا ساری چیز کو ہی چیز دی ضرورت ہے آج 95% لوگ دھیری کو حصہ کوئی نہیں دیں دے اون پاسے پرچی نہ لکھی جو 95% لوگ دھیری تے بھیڑی دا حق باری کھڑن میں ایک جگہ تے نکتہ بیان کیتا ہاں بہت بڑے عالم نے میرا متھا چوم کی دہا میں عرض کیتا استاد جی قرآن میرے سامنے ہے اللہ دا قرآن دے جہاڑے قیامت دے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ جہاڑے قیامت دی اللہ اس بچی تو پوچھی تے کو اپنے باپ نے کیڑے گناہ دی سبب تے کوئی تھیں یعنی قتل کی تہا اگر رب دھی کو کھڑا کرتے او دے باپ دے سامنے اے پوچھ سکتے کہ تجھے تیرے باپ نے کس گناہ کے سبب قتل کیا تھا تو میں آدھا اللہ قیامت والے جاڑے تیرے سامنے اے دھی تو پوچھ سکتے دسا بیٹی فلاں دی تے کو باپ نے اپنے حصے تو محروم کیوں کیتا تھا میں کل دی ٹیک جگہ تے آخری ویلہ ٹائم ہے تے پوتر اے کھڑن تے چئی کھڑن کیا نہیں کاغذ کہ رے جائیداد آلے ابا موہ پہ جوان کھڑے چھے انوٹھے پہ لگ دیں موہ پیو دے انوٹھے کلمہ محمد دا پڑھنے والا لگوا رہا ہے میری طرف دیکھیں اللہ معاف کرے
دھی کو حصے تو محروم کی تھی کھڑے آدھے میں جہیز دے دیتے میں ڈاج دے دیتے ڈاج تا دیتی پوتر دی وری کوئی نہیں بڑھائی پوتر دے مکان کوئی نہیں بڑھایا ہاں ڈاج دیتے دھی کو محروم کی تھی کھڑی جہاڑے قیامت دے رب پوچھ سے کیا جواب دے وڑا ہے تو دوستو عرض موضوع میرا یہ ہا والدین دا عظیم رشتہ ہے عظیم مقام ہے اماں تے ابے دا اس رشتے دی پہچان کرو اس رشتے دا خیال کرو اور اپنی عملی زندگی دی طرف آؤ نماز پڑھو قرآن پڑھو تلاوت کرو اماں تے ابے دا خیال کرو وڈے دا ادب کرو چھوٹے تے شفقت کرو ہمسائے دا خیال کرو علماء نال محبت کرو مسجد دا خیال کرو مدرسے نال تعاون کرو ہمسائے دا خیال کرو حق گناہ کرو بچڑ دی کوشش کرو نیک عقیدے کر کرتے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون او ایمان والے لوگوں کل ذرا آون والا ہے ان واسطے کیا بھیجی کھڑے آ میں دے دا مسجد جامعہ ہے میں دے دا مسجد وڈی ہے لیکن کھڑا ترے بندن نماز سے بقایا موبائل پہ دے دے چلو اے دساؤ جتنے بندے بیٹھو میں پوچھا نا صرف میسج دیسا این آج سارا جہاں چوکے واری کیتے ہوئے دساؤ 100 واری ہاں 100 واری 50 واری 70 واری 60 واری 10 واری میں نے دیکھے سو میرا ہر تک پورے پاکستان جو ودا تے آخری کال میری یہ ہوندی ہے راتی کل یہ آخر اے این آج سارا جہاڑا قرآن کھول کے این چوکے باری کی تھی پرچی لکھن والا بھی جواب دے کہ گھارے چوکے باری تھے تیدی گال ہے کوئی سب تو بھاوے نہ تھا آپ کہیں کو نہیں آپ رب دی رضا دی خاطر ودے ہیں اللہ سفر قبول چکر اسلام رو رو آہی بھرے دا در در تے ویدا گل کوئی نہ لے دا اجڑیا مسیطا فلما آبادین ایک ہی نہیں پوچھے ہوئے جو فلم دیکھن جائے دے ایک ہی نہیں پوچھے ہوئے کہ ٹک ٹاک بڑھاون جائے دے ایک ہی نہیں ڈٹھے ہوئے کہ اللہ معاف کرے اے ڈرامے دیکھنا جائے دے میری بھیڑ میری بیٹی کو پتہ ہو دے آج ڈرامے دی کتنی کس چلنی ہے تے اما فاطمہ آکے ہاں علی جی جس ویلے میں دنیا تو ونجا اے کیری آواز خراب کر چھوڑی وہ ٹھیک ہے پہلے زیادہ آواز نہ کیتا کر جس ویلے میں دنیا کو ٹور ونجا میرا جنازہ رات کو چوی جو ڈی دے اجالے چنا فاطمہ دے جنازے تے دی غیر محرم دی نظر میں نے دیکھو اجڑیا مشیتا فلم آبادن گانے بجانے ہر کئی کو یادن اے بے حیائی دے گھر گھر فسادن شیطان کھل کھل تایا مرے دا اسلام رو رو آہی بھرے دا در در تے ویدا گل کوئی نہ لے دا قرآن آہ کے تھی کے نمول قرآن آہ دے تھی کے نمولا ہر ورک میڈا تھی گے پرانا سی وی پی کھاندی کہیں کو نہ بھانا پڑھن دکیتے کوئی نہیں چاہیدا اسلام رو رو آہی بھرے دا در در تبیدا گل کوئی نہ لے دا او نوجوانو ہاتھ جوڑ کے آگ سے رودانا قرآن دی تلاوت کی کر صبح اٹھے یاسین پڑھیا کر رات کو سم میں ملک پڑھی کر مغرب دو بعد واقعہ پڑھی کر رودانا قرآن دی تلاوت کی کر کلمہ طیبہ پڑھیا کر استغفار کیتا کر تیسرا کلمہ پڑھیا کر درود شریف دیا تسبیح کیتا کر گھرے دی اندر ٹی وی تے گانے تے بجانے تے فلمیں کو ختم کر اللہ دے قرآن دی تلاوت کر تو بھی قرآن پڑھے بچہ بھی پڑھے اماں بھی پڑھے بیٹی بھی پڑھے بہن بھی پڑھے بہت
ماحول قرآن والا ہوئے خدا دی قسم اے ماحول دوسرے نے آیا تیری میری زندگی قرآن والی گزری انشاءاللہ والموت بھی ہی حالت دی اندر ہو سی اگر قرآن پڑھتے ہوئے موت آ گئی نماز پڑھتے ہوئے موت آ گئی میٹھے مدنی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ کئی حالت دی اندر مرسی قیامت والے جہارے اللہ کو حالت دی اندر اٹھے سی نوجوانوں اگر فلم دے مر گئے ٹک ٹوک بڑے دے مر گئے گانے چلیں دے مر گئے باہ پتہ نہیں کیا کیا نہ ہیں میں اقتداہ کو نہیں امدہ یہ خراب تھی پوے نا تو میں کہیں طالبے کو بڑھوے نا جو کی میں سیٹ کرنا ہے دوستو یہ چیز قیامت والا جاڑے بدھائی کھڑی ہو سی جائیں یاری قرآن نہ لائی انشاءاللہ جہاڑے قیامت دے قرآن سفارشی بڑا کھڑا ہو سی آنکسو مولی صاحب کوئی ڈھیلی گال تو نہیں کیتی ویندہ موحدین دا مجمع ہے سن حضور دا فرمانے قرآن تے رمضان جہاڑے قیامت دے یشفعان سفارش کرے سے قرآن تے رمضان بولو سفارش کرے تھے کہیں واسطے کرے تھے جائیں رکھ چھوڑے ہاتھ مٹی کھا گئی ہے سیوی کھا گئی ہے نا جائیں قرآن نہ یاری رہی او نوجوانو ایکو نہ ڈٹھا کر ایکو ڈٹھا کر ایندہ دیکھنا ثواب ایندہ پڑھنا ثواب ایندہ سننا ثواب تے جائیں دے ہوتے عمل چکیتا ہوں دے بیڑے پار تھی ویسے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا مولانا محمد